سلام على عباده الذين اصطفى أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم کھولنا آواز کی ڈبے کتنے رکھے تینوں اندر ڈبہ لانا چاہیے سی أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم اینج چاہیے مجھے تار ہی نہیں سی تیری أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا إن الله وملائكته يصلون على النبي یا بیٹا نیچے بیٹھ جو بیٹھ کے سنو گفتگو سنو سارے تنگ نہ کرو گیٹ چ بیٹھو موبائل والے بیٹھ کے نیچے بیٹھ موبائل والے میں بٹھاؤ گیٹ چ نیچے بیٹھ کے پتہ تم بیٹھ نیچے بیٹھو سارے بیٹھ جو جڑا بندے پچھلے انہوں بٹھاؤ اصل بھائی ادنان اسلام صاحب محمد صاحب کھلی جگہ پہ پروگرام رکھنا چاہیے ایسے لوگ تامنے باہر کھڑے ہیں اللهم صل على محمد وعلى آل محمد جدو بھی درود پاک پڑھنا ہے حضور دی آل میں شامل رکھیا آل محمد تو بغیر درود مکمل نہیں ہے اللہ کہنا میری یار تے درود پڑھو تو یار کہنا میری آل تے درود پڑھو محمد و آل محمد تو بغیر اگر آل بیت تو بغیر درود مکمل ہوئے پھر بندہ نماز چکنا پڑے اللہم صلی علی محمد تو میرے بھائیو جتنے تسی بیٹھے ہو نا درود جدو بھی پڑھنا حضور دی آل تے بھی نال پڑھنا اور صحابہ کرام تو بڑھ کے آل محمد تک محب نہیں ہو سکتا کہ جنہوں نے حضور تو بعد اگر دعا بھی منگی تے آل بیت نو نال لے جا کے منگی ہے کلے دعائی نہیں منگی ہے حضور دے خاندان نو نال لے کے کہ نبی کریم دا خاندان ہے اس واسطے خاندان رسول تے درود پڑھنا ایمان دا حصہ ہے آج کتنے مسلمان نے جڑے اشتہار چ خالی سواد لکھ لیندے نے چلیا اس اشتہار نو کی کرنا ہے جدے چ درود واسطے جگہ نہ ہو خالی سواد کئی بندے کہتے نہیں جی وہ بے ادبی ہوندی ہے جی تو نام ڈگ پیندا ہے جی وہ کھلے بارش پیندی ہے ڈگ پیندا ہے طبرانی شریف چ حدیث موجود ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جب اللہ دا پاک نام یا اللہ دا قرآن دی کوئی کنا دی لفظ زمین تے گریا ہوئے تے اللہ نوری ملائک نو حکم دیندا ہے کہ میرے نام تے اپنے پراں دی چھاں کر دو کسے بندہ بشر دا جانور دا زمین دے تے پیر نہ ہوئے اور سما جا ولی فرمایا پھر ایک اللہ دا دوست آندا ہے طبرانی چ لفظ نے کہ پھر اللہ دا ایک دوست آندا ہے تو وہ دیکھدا ہے کہ تھلے ایک نام پیا وہ پکڑ کے اپنے قد دے مطابق کان دے وچ اونچا رکھ دیندا ہے بیٹا چپ کر کے گفتگو سنو بیٹا نیچے بیٹھ جاؤ گفتگو سنو سما جا ولی فرمایا پھر ایک اللہ کا دوست آتا ہے اور وہ اس کو دیکھ کر اس کی عزت اور احترام کے لیے بھئی چپ کر کے گفتگو سنو ہے بچے کیوں نہیں چپ کرا دے عزت احترام دے نال کان اونچا رکھ دیندا ہے تو اللہ کہتا ہے کہ جتنی اپنے قد دی حیثیت کے مطابق باں اونچی کر کے میرے نام میں بلند کرتا ہے میں جنت چ اس کو بلند کر دینا ایدا مطلب یہ بھی رولا نکل گیا منٹ دے وچ کیونکہ بندے کوئی نہ کوئی وچوں مسئلہ کڈ لیندے نے کئی نے پوچھے بھی اشتہار چ درود کیوں نہیں لکھیا وہ نہیں جی وہ بے ادبی ہوندی
جدی وجہ تو مولوی نو عزت ملی ہے وہ نام وڈا تے درود واسطے ساڈے کول جگہ ہی نہیں ہوندی کتاب ایڈی وڈی مولوی لکھ لیندے نے تے میں کئی مصنفاں نوں ویکھیا خالی سواد پائی ہوندی ہے حضور دے نام اگے چلیا اس کتاب دے لکھن دا کی فائدہ ہے جس کتاب چ حضور دے درود واسطے جگہ نہ ہو تمام محدثین نے جتنے بھی حدیث لکھی ہے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لکھے جاؤ کوئی حدیث دی کتاب لے آؤ اگر کنجوسی کرنی ہوتی تو محدثین کر دے اور میں لکھ کے دے سکتا ہے اللہ نے اپنے محبوب شان ہی اتنا بخشیا ہے جڑا محمد و آل محمد تے درود پڑھدا صحیح سند نہ حدیث موجود ہے اللہ پاک اس انسان دیاں 100 خواہشاں پوریاں کرے گا 30 مرن تو پہلا اور 70 خواہشاں اللہ جڑیاں نے نا وہ قیامت نو پوریاں کرے جڑا 100 مرتبہ درود پڑھ لے اللہ دی 100 خواہش پوری کر دے گا میں جدو بولیا سچائی دا سی درود پاک دی چھل آندی اتنا بڑا اجتماع ہے اسی بڑے نعرے مارنے ہیں صحابہ دی خاطر جان دے دیں گے حضور دی خاطر جان دے دیں گے اسی انج کر دیں گے اسی انج کر دیں گے انہیں میں تھوڑا جا عشق چیک کر لینا ہے نا مولویوں دے کہنے سڑک تے بلاک کر لیں گے جے سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصول بھئی اتھے چلا ہاں جی میں پہلے چلے سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے میں ابھی دیکھ لیتا ہوں اس میں کتنا پیار ہے چاند ہوئے تو سارا جگ ویندا ہے حکومت نے چاند چاڑیا 2 سال ہو گئے غریب ویندے پہلے ہاں جی تے آج درود پڑھ کے تساں بھی چاند چاڑنا ہے تاکہ لوکی کل کہن کہ یار تسی ایویں آندے سے درود نہیں پڑھدے انہاں دا تے مولوی گل ہی درود تو شروع کرن دیا سی چاند ہوئے تو جگ ویندا ہے جدو چڑھدا تے اپنے بھی ویندے بگانے بھی ویندے جتنے تسی اجتماع چ بیٹھے ہو نا حضور دے نوکر ہو تے میں جدو اشارہ کرا میں تانوں اج پوچھن لگا تڑا امتحان لین لگا ہے مینوں اینے مجمع چ دسو ہاں ذرا حضور نال پیار تے تانوں بڑا ہے بڑی محبت ہے مینوں یقین بھی میں امید لفظ نہیں کہندا امید چ شک ہوندا ہے اللہ دے بارے بھی لفظ امید نہ کیا کرو کہ مینوں اللہ دے گھر چ بڑی امید ہے امید چ شک ہوندا ہے یقین کیا کر یقین چ شک نہیں ہوندا جتنے بیٹھے ہو نا اللہ دے بارے نہیں کدی بھی کہنا کہ مینوں اللہ دے بارے امید ہے لفظ یقین کہنا کہ مینوں اپنے اللہ تے یقین ہے کہ میرا کام ہو جائے گا نکا جا بچہ ہوندا ہے ڈاکو وہ دی ماں نو اوپر نو پھینک دی امتحان کر بچے تے او بچے دے اندر کنی کو عقل ہوندی وہ زمین وال مسکراندا ہی آندا ہے او دا یقین اونوں کہندا ہے کہ جن نے اوپر نو سٹیا میری ماں نے مینوں ڈگن نہیں دینا تے تیرا کتنا کوئی یقین اچھا بھی اینے بندے بیٹھے ہیں انہیں میں تھوڑا جا ذرا ٹیسٹ کر لواں نا ذرا کہ حضور دے نوکر تے سارے بیٹھے آج ذرا مینوں دسو ہاں 100 مرتبہ دیہاڑی چ درود کنے پڑھے ماشاءاللہ ایک میاں صاحب 2 3 4 5 6 7 8 9 ماشاءاللہ 10 بندے باہروں بھی ہاتھ کھڑا کرے کوئی 100 مرتبہ ماشاءاللہ 11 لو جی 12 بندے ادھر بھی کوئی ہوئے گا کمرے چ بھی اللہ قبول کرے اچھا بھی اینا بڑا اجتماع ہے تے ہن سمجھ لگ گئی جے بھی سانوں کنا کو پیار جتنا پیار ہوئے نا بندہ گھر وڑدیاں پوچھدا ہے اوے پترو تہاڈی ماں کتھے گھر بوا لنگدا پوچھدے جے نا تہاڈی اماں کتھے وہ آندے ابا جی نال دے گھر گئی لیا بلا کے لیا انہوں پتہ نہیں میں آنے والا چلیا جہاں تینوں پیار ہے نا وہ تے بوا لنگ دیا پوچھتا ہے اگر حضور نہ پیار ہوتا تو سارے کام تو بہتا دن چ کملی والے تے ضرور پڑھتا مستجاب الدعوات تے پھر تد بندہ بنتا ہے نا کہ جدو دعا واسطے ہاتھ چکے تے اللہ قبول کرتا ہے اللہ دا وعدہ ہے میرے یار تے درود پڑھو میں بین منگے ہی ساری خواہشاں پوریاں کر دیں لو 10-12 بندے لبے نے مینوں تے اج وعدہ کر لو ہاں ذرا ہاتھ کھڑے کر کے کہ اسی محمد و آل محمد تے روز کموں پہ 100 مرتبہ درود پڑھا کریں چکو ذرا ہاتھ کرو
میرے نبی نے جدوں منگیا تیرے لیے منگیا، اپنے لیے تے منگیا ہی نہیں، تے جے قیامت نوں بھی منگنا تے تیرے لیے منگنا، مصطفیٰ نے تے اودن بھی اپنے لیے نہیں منگنا۔ اچھا چلو ایک اور وعدہ کرو، جدوں بیگم کہے نا بھی گوجرے کوئی مہندی محلے چیز لیا، میاں سلیم دے محلے چوں کوئی چیز لیا بازاروں، انہوں کہنا چیز تینوں لیا دینی کرما لیے، پر میرے نال وعدہ کر میرے کہن تے نبی پاک تے 100 مرتبہ درود پڑھے کریں گے۔ چکو وعدہ کرو جڑے اپنی بیوی جنہاں دی نہیں وہ بھی کر لو، اللہ درود والی دے گا۔ چکو چکو ذرا چکو وعدہ کرو، اینے بندے جی ماشاءاللہ میاں ذرا چکی ذرا چکلا اللہ قادر ہے، دوویں چک دوویں ہاتھ۔ میاں صرف مطلب دی سندا اونج نہیں کوئی سندا جڑی میاں دی پہلے والی۔ اچھا چلو میں تانوں ایتھے کوئی نقطہ دسن لگا ہے، جنہ ثواب مینوں کلے نوں ملیا نا سارے بندیاں دے وعدے دا، تسی جد تک درود پڑھنا ہے نا میرے اکاؤنٹ 'چ ثواب منتقل ہوندا رہنا۔ کتنا اللہ پاک نے مینوں امیر کر دیتا ہے منٹ دے وچ، تے اونا ہی ثواب بھائی عدنان اسلم صاحب نوں ملنا جنہیں مولوی نوں پیکج دینا۔ ہاں جی عدنان افضل صاحب نے، دکاندار صاحب مولانا صاحب نے، مولانا عدنان صاحب وہ اسلم صاحب نے، ابرار اسلم اج ادھر مولوی روٹی روٹی کھا کے آئے، ابرار اسلم ابرار ہے نا، ابرار صاحب اونا ہی ثواب ملنا ہے جتنے علماء کرام سٹیج تے بیٹھے ہیں نا، جنہاں نے علماء دا ٹائم لیا، میاں عطر محمود صاحب نوں اونا ہی ثواب ملنا ہے۔ کیویں بھی انہیں کہا مولوی صاحب ٹائم دو، اور اونا ہی ثواب ملنا جنہیں اشتہار لائے نے گلی چ، اور اونا ہی ثواب انہوں ملنا ہے جڑا اج نہیں آیا تے انہیں کسی نوں کہا سی کہ یار اتنے جلسہ ہو رہا ہی تے یار جانا ہی، اج انہوں کام پہ گیا اور نہیں آیا۔ یہ 5-6 گروپ میں تانوں سناتے، 6واں گروپ ہوا جنہاں اس مسجد نوں جگہ دیتی سی تے مسجد نال بنا کے نبی چنگا مشورہ دیتا، اللہ انہوں بھی اتنا ہی ثواب دینا جنہ مینوں ملیا۔ تے جے چاہتے جے کہ سارا جنہ مولوی نوں ثواب کلے نوں لبا ہے، مسجد بناؤن والے نوں لبا، جلسہ کراؤن انہاں سانوں بھی لبے، تے ایک کام تسی بھی کر لو میرے کہن تے، تسی اج وعدہ کرو کہ جیڑے بیلی نال کتے بھی پیزا برگر باربیکیو ٹکا بوٹی پالٹ کھاندا ہی ہے نا بندہ کتے نہ کتے برگر شوارما، تے اس بیلی نو کہنا کہ تیری میری یاری تاد رہ سکتی ہے کہ میرے کہن تے میرے نبی تے 100 مرتبہ روز درود پڑھنا ہے۔ لا وعدہ کرو ہاں ذرا مینوں پتہ لگے کنے کو اپنے بیلیاں نو کہنا۔ لا چکو چکو ویلو حضور واسطے پورے ہاتھ نہیں کھڑے کیتے، حضور واسطے ہاتھ کھڑے نہیں کیتے کئیاں نے پورے۔ کر لا دیوے تھلے نیرا ہی ہوندا، دیویا کر لا، میں راہ بیٹھا ہوں منہ اڑ کے۔ چکو یار چکو دوبارہ ذرا مینوں پتہ لگے۔ لا جی گل تے بن گئی جے اینا درود پاک پڑھن دا ثواب کیوں او دی کی شان دساں قرآن چ آیا نواں لے ڈبا ہی گیا تیرے والا کتنے انہوں اندر نو کر، ہاں اندر لیا انہوں اندر نو کر ایتھے باز یار ڈبا اندر نو منہ کرو، ہے دا منہ اندر نو کرو۔ ہائے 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 چلو کوئی نہیں، جو ہونا سی ہو گیا، ڈبا اندر نو کر لا۔ اٹھ پو یار ڈینگی سپرے اٹھ پہ، اٹھ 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 جلدی کر، لاگے جا میرا چان، بیٹھ جائے پتر بیٹھ جائے، نیچے بیٹھ جائے۔ اینا اجتماع ہے تو چاہیے سی ساؤنڈ چنگا منگاندے کہ 2-4 ڈبے ہوندے۔ ہجے میں اپنا بھی جننے بیٹھے میں تے تھوڑا جہا زور لایا تو ویلو ڈبے نہیں پہنچے۔ او دی کی شان دساں قرآن چ آیا ہے، سونے تے درود پڑھا اللہ خود فرمایا ہے۔ حضور تے درود پڑھ
پڑھنا میرے کہن تے نہیں، اللہ دے کہن تے پڑھے. بندہ بندے دی مان کے آوے نا تے بندہ مہربان ہو جاندہ ہے. کوئی بندہ بندے دی منے تے بندہ مہربان ہو جاندہ ہے. تے جڑا رحمان دی مان کے درود پڑھے کہ اللہ مہربان نہیں ہوئے گا. اللہ دی قسم اللہ تے ایڈا مہربان. شیخ توحیدی صاحب ابرار عالم صاحب میں ویکھیا جناب جی اینے بیٹھے نے. جہانگیر صاحب میرا چند، عمران شاکر میرا مکھن، میں صدقے جاواں اینے علماء کرام بیٹھے نے. عبداللہ افضل صاحب میرے چند، اور میاں سلیم صاحب زید صاحب نال بیٹھے، میرے زید صاحب مرتضیٰ صاحب، یہ جنہیں علماء کرام بیٹھے نا ساڑھے چند. اینا دی موجودگی چ میں گل کراں ذرا استحان گل سننے والی ہے بڑی قیمتی. اور چلیا بندہ بندے دی مان کے آئے تے بندہ مان نہیں تے اللہ اوہو جیا مہربان جے کہ ہر بندے دے گھر چ جانا پیندا دے کول معافی منگن. وہ دی گل نہ مننی ہوئے یا زیادتی کیتی ہوئے. چلیو تسی رب دی زمین تے رہ کے وہ گلاں نہیں مانتے. وہ پھر بھی 6 سمان کراس کر کے پہلے تے روز آندا ہے کہ آ جا میرے کول مانگ لا معافی. ایڈا مہربان جے. بیٹا دھیان کرو اے بچوں گلاں نہ کرو، اے دفعہ جو بغیر بڑا بدتمیز ہے. تو ادوں دا تماشا کرن دے آیا. اینو اٹھا سو، اینو اٹھا کے ادھر لیا. چل سارے مجمع تو خراب کرنا ہے. اینو اٹھا سوا پچھلے، اے پچھلی چادر والا ہے، ادھر لیا. تو گھر ماں نو کنا ستاؤندا ہوگا مولوی تے 5 منٹ تیرے کو سد گیا ہے. اینو اٹھا سو پتر چادر والے، چلو ادھر اٹھ کے پیچھے. جھیڑے والے عرض کرنا چاہ رہے امام الانبیاء دا کلمہ پڑھنے والو، میرے مبرر صادق نبی دا کلمہ پڑھنے والو، تینوں چادر والے تو ادھر ہو کے جلدی کر. تینوں میں اب دفع سننے والا ایمان تازہ وے اللہ راضی ہوئے. احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو، مازاق دے کاجل والے نبی دا کلمہ پڑھنے والو. اے بچیاں نو عادت ہے جتھے بیٹھے ہوئے 5-4 اپنیاں کری جان گے، اگلے دی سن گے نہیں. توجہ میرے وال میرے بچے، توجہ میرے وال ہن گل سن لی دھیان نال. شکر سپیکر سیٹ ہو گیا، اللہ عمر چ برکت فرمائے. جڑے والے امام الانبیاء دا کلمہ پڑھنے والے سارے پڑھو درود حضور دے. اللہ سائیں خود فرما دیتا ممی پڑا ملائک بھی خیر پڑھ دے سنے وچ قرآن فرما دیتا. سنو پتا سی کئیاں نہیں پڑھنا تانیوں وچ نماز دے پا دیتا. ایتھے ہن اینے مجمع چ 10-12 نے کیا اسی پڑھیا روز پڑھیا 10. یہ تو میں 100 کیا ہے. مینوں کوئی پوچھے نا بھی تسی کنی وارا پڑھیا تو میں 1000 وارا دس سکدا. اللہ دے فضل دے نال میرا ایکو ہی زندگی دا وظیفہ ایکو ہی. میں لوکاں نوں بھی یہ دسدا تے آپ بھی یہی پڑھ. کوئی بھی مینوں فون تے بھی پوچھے، کسی کو بچہ نہیں، کسی کو اولاد نہیں، کسی کو کچھ نہیں، تے میں سب نوں پتر موبائل چھڑ دے. جنوں ویکھو نتھو دے ٹچ، فتو دے ٹچ، مولوی دے ٹچ، بیوی دے ٹچ، خامند دے ٹچ، گورا تے ٹچ، کالا تے ٹچ، پینڈو دے ٹچ. ہیں پینڈوئی ہے، پینڈوئے دے ٹچ، شہری دے ٹچ، پروفیسر ٹچ، نوکر دے ٹچ، مالک دے ٹچ، دانے پھنن والا ٹچ، کھوتی ریڑھی والا ٹچ، رکشے والا ٹچ، بلے دار ٹچ، پانڈی ٹچ، جنوں ویکھو ٹچ، مزارا ٹچ، مالک ٹچ. چلیا جنہ اس موبائل نال ٹچ ہویا ہے اللہ رسول نال ان ٹچ ہو گئی ہے. جے کدی تو قرآن دیاں 17 نہ ٹچ ہوندا تو ولی ہو جانا سی. جنی انگل اس ٹچ تے کساؤندے نا مسجد تے بہ کے، یہ نہیں کدی تسی قرآن تے انگل چلاؤ تسی ولی ہو. بیٹا بیٹھ جاؤ یار، بیٹھ جاؤ نیچے. جڑے والے عرض کرنا چاہ رہے ہیں قرآن دے نال ٹچ ہو، میرے نبی نال ٹچ. تہاڈا کی نام سے درسا
عبد العتیق صاحب سمندری دعائے اللہ عمر چ برکت فرمائے جننے بیٹھے جرا گل بڑی وڈی ایمان تازہ وے ناراضی ہوئے کملی والے دے نال محبت دا اظہار کرو مظہور دی نوکری کرو میرے نبی نال پیار کرو مصطفیٰ نال پیار کرو اج میرے نال وعدہ کیتا جے ہن میں تیرا تانوں ازماونا کہ درود دی چھل کتنی ہوندی ہے میں پہلو ایتھے ازماواں تلی تے سروں تے پھر اگے کل تورا میں ویکھاں گا اثر کنا کوئے اللہم صلی علی محمد وعلی آل محمد ویکھو نا پڑھیا ہے نا تھوڑی جی آواز بھی آئی حضور تے درود پڑھیا کرو حضور دی آل تے درود پڑھیا کرو عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو امام عالی مقام دینا ہونا پاک نمانے والو میرے بھائی میاں ترنمو صاحب کیسا جملہ کیسا ایمان والو جڑوڑے کملی والے محبوب کا کلمہ پڑھنے والو یہ نبی عرض کرنا چاہ رہا ہوں میری فجر جو محمد والے محمد میری ظہر جو محمد والے محمد میری عصر جو محمد والے محمد میری مغرب جو محمد والے محمد میری عشاء جو محمد والے محمد میری تہجد جو محمد والے محمد میری شراعت جو محمد والے محمد میری چاشت جو محمد والے محمد میرے جمعے جو محمد والے محمد میری عید جو محمد والے محمد میرے جنازے جو محمد والے محمد میری دعا جو محمد والے محمد اور نماز نہیں جدے جو محمد والے محمد نہیں اس واسطے مسلمانوں آلے بیت نوکر بن جاؤ خاندان رسول نمانے والوں میرے نبی کریم دا تذکرہ ہر جگہ تے تینوں ذکر خدا اور ذکر مصطفیٰ نظر آئے جاؤ اس واسطے عزیزان من درود پاک نہ پیار پالو آلے بیت نہ پیار پالو ان استعاج بائی پاس نہ کرو آلے محمد نو باہر نہ کر دو نماز جو باہر نہ کر دو عام بیا جگہ تو باہر نہ کر دو دل دی دنیا جو باہر نہ کر دو اللہ نے وعدہ لے لے آوے کہ سونیا کو کلا اسادکم علیہ اجرن الا المودۃ بالقربا کہ لوگوں میں تانوں دین دسیا کچھ نہیں منگیا نہ قدرت منگی نہ ادا کوئی بدلت صلہ منگیا میں ایک رب دی پہچان کرائی تساں 360 دی عبادت کرنی سی میں ایک رب دی پہچان کرائی مگر کوئی حضرت دینا بھی سوال نہیں کیتا میں اللہ دی توحید دی پہچان کرائی مگر میں کسی چیز دا سوال نہیں کیتا اج ویرا جڑا تو ایس چک دے وچ کلیان داس دے وچ گودرے چ گاں دا دودھ پینا ہے گاں دا گوشت کھانا میں ایک کملی والے دی محنت دا سلائی کہ تو اللہ نو ایک منیا تے گوشت کھانا میں تے نال ادا جناب دودھ پینا میں جے تو اللہ نو ایک نہ منیا ہوندا مصطفیٰ نے دین نہ دسیا ہوندا تے تمہیں گاں دا موتر پینا سی پڑھیا کر درود حضور تے چلیا حضور نو خراج تحسین این نال پیش کرنا ہے ایک رب دی پہچان کرائی نہیں تے پتہ نہیں ہی کنیاں کو منگنا سی میاں محمد بھائی فرماندے نے مانگت کول منگن والا تے روے ہمیشہ خالی جڑا ہوئے آپ سوالی مانگت کولو منگن والا تے روے ہمیشہ خالی کی دیوے تینو دان محمد جڑا ہوئے آپ سوالی منگتیاں کو منگنا لانتیاں دا کام ہے جنہ کہا مانگ کے نہ منگتے مارے ٹانگ کے سچی گا اے شیر اگر پلے بن تن توحید سمجھ آ جائے اللہ جاندا وے میرا چان عمران شاکر مولوی نو کہے دے وے قیامت دی شان یہ میرا چان ہے اللہ عمر چ برکت فرمائے مانگت کولوں منگن والا تے روے ہمیشہ خالی کی دے وے او تینو دان محمد تے جڑا ہوئے آپ سوالی ساری کائنات کی دی سوالی ہے اللہ دی اے شیر پلے بن لو ہاں جتنے تسی بیٹھے ہو میرے کل بڑی وڈی اگر حضور نہ آتے تو سا پتہ نہیں کنیا کو منگنا سی کملی والے نے کیا کہ ایک رب کو منگنا ہے
وہ 360 کو منگتے سی تے اللہ نے اپنے حبیب نو بھیج کے اپنا تعارف بھی مدینے والے دی زبان چو کرایا ہے۔ اللہ نے کہا جبریل ڈائریکٹ نہ کمی، میرے نبی دے کان چ کمی، زبان مصطفیٰ دی ہوئے تے میں دین مننا ہی، جڑا حضور دی زبان تو نہ نکلے مانو دین نہیں مننا۔ ہاں جی، ایک ایسا اللہ نے شان اپنے حبیب نو دیتا ہے۔ ترجمہ کراں؟ ہاں، اللہ دا کرم ہویا جواں صدقے نصیباں دے، اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دے۔ سارے پڑھو، اللہ دا حبیب آیا کم بن گئے۔ ذرا سارے نعت پڑھ لو، ایک نہ جڑے نعت تو اوکھے نے چپ رہن تے باقی پڑھ لو۔ حافظ صاحب ایڈی پیاری نعت پڑھ رہے سی، پر اردو چ نعت پنڈاں چ نہ پڑھیا کر، پنجابی چ پڑھیا کر۔ اگے کہڑے لاما اقبال بیٹھے نے، پنجابی چ پڑھیا کر، انہوں پھر سبحان اللہ نکل دی۔ ہاں جی، اور درویش جا ویلا پڑھن دیا ہے نا پنجابی چ، تے ویلا لکیل لیندا سی۔ اج ہارون زیفی تینوں پہچان، جنوں تو نعت پڑھنی ہے تو اگے ویکھنے۔ میں پنڈاں والوں یہو تے گلاں سمجھاوندا رہنا انہاں دی زبان چ۔ کئی مولوی پنڈاں چ لگ پے نے حدیث موضوع ہے، متروک ہے، حسن ہے، اگے امام زابی بیٹھے نے، سچی ہے، اگے تے بیٹھے نے نورانی قید والے، کئی اتوں ویکھ کے یسر قرآن اجے نہیں پڑھ دے۔ تے میرے بچوں گل ویلے دی ہوندی، ہاں جنہوں جے بندے بیٹھے ہونا اونج دی آواز سمجھاؤنی ہے طریقے نال، نہ بھی تہاڈی میں آواز تو ویکھنا بھی تسی نعت والے جے نعت والے ہوئے تے بولو گے، باقی نہیں بولن گے۔ ہن آواز آئے گی، اللہ دا حبیب آیا کم بن گئے۔ شکر ہے نعت والے نے، میں لاہور جا کے دساں گا بھی میں نعت والے نو خطاب کر کے باہر والے دی آواز آئے۔ چلو کرسیاں نو معافی ہے، باقی ہم سارے نے پڑھنا ہے، اللہ دا حبیب آیا کم بن گئے۔ پڑھ میرا چند، لاگے بہ کے چپ نہیں رہی دا، پڑھ میرا چند، پڑھ ماں شکرے جائے چند پڑھ، مل کے لے بھی آواز پڑھنی، اچھی پڑھنا میرا چند، موبائل نو جنہ چلایا انہوں پڑھنا ہے۔ اللہ دا حبیب آیا کم بن گئے۔ اینا مجمع باز نہیں آئی، چس نہیں آئی، پتہ لگے محمد عربی دے غلام نے، جتھے شمع رسالت دا ذکر ہوئے پروانے تے کولیا تے بول پیندے نے۔ بلال کولیا تے بولیا، خبیب سولی چڑھ کے بولیا، تے تسی تے مسجد ایڈی سونی چ بیٹھے ہو مل کے، اللہ دا حبیب آیا کم بن گئے۔ نبیاں دا پیر آیا، نبیاں دا پیر آیا، مدنی دا پیر آیا، شیخین دا پیر آیا، ابرار دا پیر آیا، عالمگیر دا پیر آیا، عبداللہ دا پیر آیا، سلیم دا پیر آیا، افضل دا پیر آیا، مدنی دا پیر آیا، ہوئے جگ تے سویرے نے، بدر منیر آیا، مکے ازلی ہنیرے نے۔ میرے تکبیر، مصطفیٰ مقام مصطفیٰ، احترام مصطفیٰ، محبت رسول، محبت رسول، حضرت مولانا ناصر مدنی صاحب۔ اللہ جاندا ہے زید صاحب نو نا میں 15 سال تو وینا ہے، انہاں دی عمر دے کام مر گئے انج دا انج۔ 15 سال تو مینوں ہو گئے نے ویندے۔ اللہ صحت والی زندگی دے۔ تیرا پرانا یار ایک ہور ہوندے سی، او دا کی نام سی؟ تہاڈے نال ایک ہور ہوندے سی، او ہیگے نے نا، اللہ انہاں نوں صحت والی زندگی دے۔ مولانا اسلم زاد صاحب ہوندے سی کہ اے جوڑی کٹھی سی، ہن پتہ نہیں وکھرو وکھری ہو گئی ہے، کٹھے جاندے ہوندے سی۔ اللہ صحت والی زندگی دے۔ یار ہو جڑا یار نوں یاد رکھے، اینے بیٹھے سلوک چنگا کیتا ہوئے نا تے بندہ صدیاں یاد رکھدا ہے۔ اینے بندے بیٹھے توجہ بھی موبائل دی لائٹ باروں بند رکھ یار میرا چند، سارے نے پڑھنا ذرا سرور آ جاوے، ٹھنڈ پوے اینا مجمع میں، میں جدو کہاں اللہ جاندا وے ٹھنڈ پے جاوے گی، گل سن کے میری سرکار آئے، دکھیاں دے دکھ مک گئے، مدنی
مدنی دا نام سن کے توحید دا پیغام سن کے قرآن دا اعلان سن کے سارے کعبے دے بت جھک گئے۔ میرے نبی دے آن نال اللہ نے بیت اللہ نو صاف کر دیا، جدھر ویکھو توحید دی بہار آ گئی۔ ہاں جی اے پورے پنڈ چ جنوں کھلار کے پوچھ لو اللہ کنے وہ کہے گا ایک۔ اللہ دی قسمیں میں لکھ کے دین لی تیار ہوں، ان پڑھ بندے نو بھی بندہ پوچھ لے نا کھلار کے کہ اللہ کنے نے، وہ کہے گا ایک۔ تے بس ایسے گل تے رہا کرو، انشاءاللہ تسی جنت جاؤ گے انشاءاللہ۔ جدو بندہ کہندا نا کہ اللہ ایکو ہی ہے، وہ دی ذات ورگی بھی کسی دی ذات نہیں، وہ دی صفات ورگی بھی کسی دی صفات، تے کم بن جانا۔ میاں محمد بخش بڑی سونی گل کر کے کہندے نا چھڈ یار تو جیڑی بکری اجڑوں وچھڑے انہوں کون کھاندے نے؟ انہوں بگیار کھاندے۔ تے ماڑی ہوئے اجڑ نہ روے۔ ہاں جی بلال حبشی رنگ دا کالا سی، نہ ایم اے پاس سی نہ بی اے پاس سی، پر نبی پاک دے گھر دا سارا حساب کتاب بلال کول سی، لین دین بلال کول سی۔ اللہ دسنا چاہتا میرے نبی دے اجڑ نہ بلال بھی رل جاوے نا میں کعبے دی چھت تے کھڑا کر دینا ہے۔ بس حضور دے اجڑ نہ رل جاؤ، ساری دنیا نو چھڑ کے مصطفیٰ دے پیچھے آ جاؤ، محمد والے محمد دا دامن پھڑ لو، بیڑا پار ہو جائے۔ حضور نو اپنا مرشد رہنما منو، کملی والے نو۔ اور میں تانوں بنایا نا بھی ہر جگہ تے درود پاک دے نال محمد والے محمد دا ذکر ہے۔ اور توجہ رکھنا، میرے نبی دا شان فرانس دا کتا کی جاندا ہے، محمد والے محمد دا ذکر مٹان والا فرانس دا کتا کیا جانے۔ کتا چان والا منہ کر کے جرمن شیفرڈ پینٹر بغیاری روڈ ویلر بغیاری کتا گٹریا بولی پونکیا ہوئے کدے ول مصطفیٰ وال وے کے پونکیا ہے ڈیمارک ناروے فرانس۔ یہ بڑے بڑے کتے پونکے نے تے پونکے چپ کر گئے، چان کل بھی چمکدا ہے، چان اج بھی چمکدا ہے۔ چانوں مٹان والے مٹ جان گے، مٹتے ہیں مٹ گئے ہیں مٹ جائیں گے ادا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کملی والے کبھی چرچا تیرا۔ تو سیدھا خدا دی خدائی رہے گی، وہ تو سیدھا محمد والے محمد دی مصطفی رہے گی، حضور دی مصطفی رہے گی انشاءاللہ۔ اللہ جانتا میرے نبی دا تذکرہ، مشرق جو میرے محمد دا نام، مغرب جو میرے محمد دا نام، شمال جو میرے محمد دا نام، جنوب جو میرے محمد دا نام، ہند جو میرے محمد دا نام، شرق جو میرے محمد دا نام، دکن جو میرے محمد دا نام، غرب جو میرے محمد دا نام، سحر جو میرے محمد دا نام، باطن جو میرے محمد دا نام، لو جو میرے محمد دا نام، قلم جو میرے محمد دا نام، علم جو میرے محمد دا نام، علم جو میرے محمد دا نام، اولاد جو میرے محمد دا نام، عربہ جو میرے محمد دا نام، اصب جو میرے محمد دا نام، نصب جو میرے محمد دا نام، عرشد جو میرے محمد دا نام، فرشد جو میرے محمد دا نام، کلمہ جو میرے محمد دا نام، جنت جو میرے محمد دا نام، لو جو میرے محمد دا نام، عبور جو میرے محمد دا نام، قلم جو میرے محمد دا نام، علم جو میرے محمد دا نام، علم جو میرے محمد دا نام، عربہ جو میرے محمد دا نام، جنت جو میرے محمد دا نام، کلمے جو میرے محمد دا نام، قرآن جو میرے محمد دا نام، زبور جو میرے محمد دا نام، انجیل جو میرے محمد دا نام، قرآن جو میرے محمد دا نام، حدیث جو میرے محمد دا نام، بخاری جو میرے محمد دا نام، مسلم جو میرے محمد دا نام، ماجہ جو میرے محمد دا نام، ترمذی جو میرے محمد دا نام، نسائی جو میرے محمد دا نام، نسائی جو میرے محمد دا نام، طبرانی جو میرے محمد دا نام، مشکات جو میرے محمد دا نام، حدیث
حدیثہ جو میرے محمد دا نام تفسیرہ جو میرے محمد دا نام فجر جو میرے محمد دا نام ظہر جو میرے محمد دا نام عصر جو میرے محمد دا نام مغرب جو میرے محمد دا نام عشاء جو میرے محمد دا نام تہجد جو میرے محمد دا نام شراعت جو میرے محمد دا نام چاشت جو میرے محمد دا نام جمعے جو میرے محمد دا نام عید جو میرے محمد دا نام جنازے جو میرے محمد دا نام دعا جو میرے محمد دا نام درود جو میرے محمد دا نام قبر جو میرے محمد دا نام منکر جو میرے محمد دا نام نکیر جو میرے محمد دا نام سوال جو میرے محمد دا نام جواب جو میرے محمد دا نام لہدے جو میرے محمد دا نام جادے جو میرے محمد دا نام دکن جو میرے محمد دا نام بربر جو میرے محمد دا نام اوسط جو میرے محمد دا نام شمال جو میرے محمد دا نام سبارت جو میرے محمد دا نام جنت جو میرے محمد دا نام اصل جو میرے محمد دا نام جمال جو میرے محمد دا نام کمال جو میرے محمد دا نام اجمل جو میرے محمد دا نام اکمل جو میرے محمد دا نام سورج جو میرے محمد دا نام سیرت جو میرے محمد دا نام صداقت جو میرے محمد دا نام امانت جو میرے محمد دا نام صدق جو میرے محمد دا نام امین جو میرے محمد دا نام ریاضت جو میرے محمد دا نام عبادت جو میرے محمد دا نام رتابت جو میرے محمد دا نام شرافت جو میرے محمد دا نام لیاقت جو میرے محمد دا نام نیک جو میرے محمد دا نام لائق جو میرے محمد دا نام آن جو میرے محمد دا نام شان جو میرے محمد دا نام جرت جو میرے محمد دا نام بہادری جو میرے محمد دا نام تقوی جو میرے محمد دا نام طہارت جو میرے محمد دا نام غزوہ جو میرے محمد دا نام جہاد جو میرے محمد دا نام تقوی جو میرے محمد دا نام زہد جو میرے محمد دا نام عبادت جو میرے محمد دا نام عادت جو میرے محمد دا نام شرافت جو میرے محمد دا نام دنائی جو میرے محمد دا نام بڑائی جو میرے محمد دا نام علم جو میرے محمد دا نام حکمت جو میرے محمد دا نام بڑائی جو میرے محمد دا نام ریاض جو میرے محمد دا نام وقار جو میرے محمد دا نام تجارت جو میرے محمد دا نام سخاوت جو میرے محمد دا نام کجیاں جو میرے محمد دا نام سجیاں جو میرے محمد دا نام دنیا جو میرے محمد دا نام ملکہ جو میرے محمد دا نام شوبیاں جو میرے محمد دا نام ویژن جو میرے محمد دا نام ضلع جو میرے محمد دا نام سیدہ جو میرے محمد دا نام رونا جو میرے محمد دا نام یوسی جو میرے محمد دا نام تیاتہ جو میرے محمد دا نام شہرہ جو میرے محمد دا نام سمری جو میرے محمد دا نام سینٹ جو میرے محمد دا نام آئین جو میرے محمد دا نام دستور جو میرے محمد دا نام مشہور جو میرے محمد دا نام عقل جو میرے محمد دا نام فہم جو میرے محمد دا نام شعور جو میرے محمد دا نام دنائی جو میرے محمد دا نام میراج جو میرے محمد دا نام نبیہ جو میرے محمد دا نام سلم جو میرے محمد دا نام امامت جو میرے محمد دا نام قیادت جو میرے محمد دا نام فلک جو میرے محمد دا نام ملک جو میرے محمد دا نام مکہ جو میرے محمد دا نام مدینے جو میرے محمد دا نام اقصی جو میرے محمد دا نام میراج جو میرے محمد دا نام جلسے جو میرے محمد دا نام تشریفہ جو میرے محمد دا نام تقریرہ جو میرے محمد دا نام تفسیرہ جو میرے محمد دا نام تحقیقہ جو میرے محمد دا نام آئیڈیل جو میرے محمد دا نام رول جو میرے محمد دا نام ماڈل جو میرے محمد دا نام سلیبس جو میرے محمد دا نام کریکٹر جو میرے محمد دا نام پرسنالٹی جو میرے محمد دا نام نفاست جو میرے محمد دا نام نوست جو میرے محمد دا نام میں مقتدی کل مکا دیوان صاحب دی عمر چ برکت پائے جتنے بیٹھے سب کو وہ صلی اللہ ہو اونچی بولو صلی اللہ ہو ہاں جدو تسی اینیاں صفتاں سننیاں نے تے پھر ہاتھ کھڑے کر کے پوری مسجد دے طرف دیوار گونجن
ہاں ہاتھ کھڑے کر کے سانو لوگ کی کہہ رہے ہیں جی تسی دین دے ٹھیکیدار ہو، اوے چلیا ٹھیکیدار نہیں، اسی محمد عربی دے دین دے چوکیدار ہاں جڑے پارے دار بیٹھے ہاتھ کھڑے کر کے بولے اسی حضور دے دین دے، ذرا اچھی بولو حضور دے دین دے تے چوکیدار فٹ ہوئے تے پارا دیندہ ہے، ساڑی فوج فٹ ہے تے پاکستان دیاں سرحدہ محفوظ نے، بیمار فوجی نو بارڈر تے نکال دے تے آج سارے مسیطے آجے محمد عربی دے دین تے پارا دین تے مورچے تے بیٹھے جے تے اللہ دی قسم اٹھانا ہے تاڑی آواز پوری مسجد دے در و دیوار نہ گونجے تاجدار ختم نبوت مل کے ٹھنڈ پانی در آواز ہے تاجدار ختم نبوت یہ استحکام پاکستان اور اس کے جتنے کارکنان ہیں وہ بھی اور علماء کرام مرکزی جمعیت کے شیخ ہیں صاحب سبھی کی آواز شاکر صاحب دی اور ساریاں دی تاجدار ختم نبوت میاں سلیم ذرا اچھی بولے اینا مجمع ہے ذرا باروں کی آواز اندر آوے ختم نبوت دے چوکیدار بیٹھے ہونا تے پتہ لگ جاوے اللہ دی قسم ختم نبوت نو منتا ہی ہوئے جیڑا کہہ مصور کھینچو نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو باقی کوئی نہیں مانتا میں گلی باتی ہے ختم نبوت نو وہ مانتا ہے جڑا کٹنا تولے ختم نبوت نو وہ مانتا ہے جڑا مصطفیٰ دے کلچر تہذیب تے تمدن نو منے نبی ختم نبوت نو وہ مانتا ہے جڑا نبی دا چال تے ڈھال اپنائے ختم نبوت نو وہ مانتا ہے جڑا مصطفیٰ دے سلیبس نو اپنائے کیونکہ نبی تے آنا کوئی نہیں رابر تے آنا کوئی نہیں تے جو نبی دس گیا ہے وہ اپنان والا ہی ختم نبوت نو مانتا ہے باقی سارے ایمیں ہیرا پھری لاؤندے نے ہاتھ کھڑے کر کے کہو تاجدار ختم نبوت زندہ باد میں پکارو زندہ باد تم پکارو زندہ باد شاہ پکارے زندہ باد صبح پکارے زندہ باد بار پکارے زندہ باد بہر پکارے زندہ باد قرآن پکارے زندہ باد حدیث پکارے زندہ باد خالق پکارے زندہ باد قاری پکارے زندہ باد نمازی پکارے زندہ باد میں پکارو زندہ باد ذرا ماں کے دودھ کی طاقت سے بولنا ہے اور غیرت اتنی ہو قادیان کی فضاؤں میں آواز جائے محمد عربی کے پروانے پارے پہ بیٹھے ہوئے ہیں ہاتھ کھڑے کر کے تاکہ تاجدار ختم نبوت وکالت نعرہ بابا جی سمسام نے بلند کیتا علامہ احسان نے بلند کیتا پہلی کتاب عربی اگر کسی نے تاجدار ختم نبوت دی وکالت چلی کی علامہ احسان نے صحیح شہید رحمت اللہ علیہ القادیانیہ لکھی کتاب اونچی آواز نہ کہنا ہے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت اللہ دی قسم ٹھنڈ پا دیتی چس نہیں آ گئی اور مولویاں دے نعرے نہ ماریا کرو بس حضور دے نعرے ماریا کرو اللہ دی قسم اٹھانا ہے ایویں منڈے کڑیاں دی خاطر مار دے نے چوہے مار گولیاں کھا کے او چلیا جے مرن دا شوق ہی نا مرن نو جی کردا ہی تے غازی علم دین واقو محمد عربی تے مارتے صحیح ذرا تیرا 90 سال بعد بھی لوکی نہ لین گے ہاں ہن میں دوبارہ ذرا نعرہ مارنا ہے درو دیوار نے ذرا انہوں پتہ لگے پارے دے فوجی جاگ دے پہنے قسمیں اسی حضور دے چوکیدارا نموس رسالت نو اگر سن لگے اسی پھر بھی تانوں دس دیا نموس صحابہ نو سن لگے اسی پھر بھی دس دیا نموس آل بیت نو سن لگے اسی پھر بھی تانوں دس دے قرآن حدیث نو سن لگے اسی پھر بھی بولنے شہباز شریف دی حکومت چ میں بولیا سا سب تو پہلے کہ جناب ہم حقوق رسومات کو نہیں مانتے کیوں یہ محمد عربی کے فرمان کے خلاف جا رہا ہے تو وہاں ہم بولے ناصر مدنی یہ پارٹی کا مولوی نہیں ہے مولوی جو ممبر رسول کا ہوتا ہے وہ اپوزیشن میں رہتا ہے امر بالمعروف و نہی عن المنکر ہر حکومت میں وہ نیکی کی دعوت دیتا ہے برائی کو روکتا ہے انشاءاللہ جب تک میری زندگی ہے یہ آپ کو آواز کسی طرح ملے گی جس حکومت میں بھی میری زندگی ہوئی انشاءاللہ وہاں وکالت ہوگی تو محمد عربی کے فرمان کی ہوگی انشاءاللہ ساری زندگی جو حضور کا دین تخت دے آئے گا انشاءاللہ ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ مگر آنا کدوں ہے جدو ساری مسیح درود پڑھن لگ پئی 10-12 تے پیا بھی درود پڑھیا
ذرا سارے پڑھ لا پے نا فرانس دے خلاف احتجاج کر دے نے سڑکاں بلاک کر دے احتجاج دا طریقہ ہے کہ گھٹ تولنا بند کر دو لوکی کہن میڈ ان مکہ میڈ ان مدینہ میڈ ان محمد احتجاج دا طریقہ کی ہے کہ ساریاں مسیتاں بھر دو نمازاں پڑھ کے نویاں بناونیاں پہ جن فرانس ویران ہو جاوے احتجاج دا طریقہ کی ہے کہ جناب جی فرانس دے لوکاں نوں دسو کہ اسی ہن پاٹیاں پینٹاں نہیں پاؤنیاں اے مغرب تے جا کے تے سورج غروب ہو جاندا ہے چلیا پاٹیاں پینٹاں پاؤنا ہے تے کھوتا کٹنگ کرانا ہے تے جالا لاؤن والا برش بناونا ہے سر دے تے کس وجہ تو بناونا ہے کہ جناب مغرب نے ایک کام کیتا ہے مغرب نو کاپی کرنا ہے جتے جا کے سورج بھی غروب ہو جاندا ہے کمری والے نو کاپی کر جدے اشارے تے چاند بھی تو ٹکڑے ہو جاندا ہے ہاتھ کھڑے کر کے کہنا ہے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد قسمیں اور جڑے کھڑے نا جے کدی ایمانداری نال تسی غیرت نال درود پڑھ کے تے اچا نعرہ مار دو میرے تک تہاڈی